نہ ہوئے۔ حضرت نوح علیہ السلام دا پتر اللہ نے قرآن دے اندر ذکر کیتا ہے جدوں طوفان آیا ہے، پانی دا طوفان آیا ہے، آسمان دے پانی دے دروازے بھی کھل گئے، زمین دے وچوں پانی بھی زمین دے وچوں بھی پانی دے چشمے پھٹ پئے۔ ففتحنا علیہم ابواب السماء بماء منہمر وفجرنا الارض عیونا فالتقى الماء على امر قد قدر۔ آسمان تے زمین دا پانی ایک اندازے دے نال جا کے آپس دے اندر ملن لگ پیا، اتنا پانی ہو گیا ہے۔ حضرت نوح علیہ السلام دا بیٹا او پہاڑ دے اتے دوڑ کے چڑھن لگ پیا ہے۔ حضرت نوح علیہ السلام پچھوں آواز دے کے کہندے ہیں یا بنیا ارکم معنا ولا تکن مع الکافرین، میرا پتر پہاڑ اتے نہ چڑھ، کلمہ پڑھ کے میری کشتی دے اندر سوار ہو جا۔ او بیٹا کہندے سآوی الی جبل یعصمنی من الماء، ابا جی ویکھو نا ایڈا وڈا پہاڑ ہے، میں پہاڑ دی چوٹی تے چڑھ جاواں گا، پہاڑ دی چوٹی دے اتے پانی نہیں پہنچ سکدا۔ ایک گل بات ہو رہی ہے باپ بیٹے دے درمیان، وحال بینہم الموج فکان من المغرقین، ایک پانی دا بہت بڑا ریلا آیا ہے، باپ بیٹے دے درمیان حائل ہو گیا ہے، بیٹا غرق ہون لگا ہے، پانی دے اندر اس نو غوطے آون لگ پے۔ پھر یقیناً اس نے باپ دی لو لئی ہونی ہے، اپنے والد صاحب نو بلایا ہونا ہے، ابا منو بچا لاؤ، میں آنا دھوڑے نال سوار ہونا۔ اللہ جان کس نو نہیں پیاری ہوندی تے پھر اولاد کس نو نہیں پیاری ہوندی، جان بھی بڑی پیاری ہوندی، اولاد بھی بندے نو بڑی پیاری ہوندی ہے۔ حضرت نوح علیہ السلام نے جدوں تکیا ہے کہ میرا پتر میری آنکھاں دے سامنے غرق ہون لگا ہے، غوطے آ رہے نے، حضرت نوح علیہ السلام نے اپنا دامن اللہ دے سامنے پھیلا لیا، اپنی جھوڑی اللہ دے سامنے چک لیں۔ نادا نوح ربہ فقال رب ان ابنی من اہلی ان وعدک الحق وانت احکم الحاکمین، اے میرے پروردگار تیرے وعدے بالکل سچے، اللہ تو اپنے وعدے دے خلاف نہیں کردا۔ تے اللہ جدوں تو عذاب بھیجنا سی، جدوں میں دعاواں کیتیاں سن، تو میرے نال وعدہ کیتا سی جو تیرے اہل نو بچا لواں گا تے باقی سارے غرق ہو جان گے۔ ان بنی من اہلی ان وعدک الحق، اللہ میرا پتر اے کنان اے میرے اہل وچوں اے میرا اپنا جایا ہویا ہے، میری آنکھاں دے سامنے غرق ہو رہا ہے، یا اللہ میرے پتر نو بچا لے۔ اللہ نے فرمایا یا نوح انہو لیس من اہلک انہو عمل غیر صالح فلا تسألنی ما لیس لک بہ علم انی اعظک ان تکون من الجاہلین۔ اے میرا نوح